بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم. غوث اعظم بمن بے سرو ساما مدد قبلہ دین مدد کعبہ ایمان مدد زہ سیمائے نورانی زہ فرخند پیشانی علی سیرت حسن ثانی محی الدین جیلانی. حمد و صلاۃ و بعد معزز و محتشم و مکرم سامعین عظام بابرکت و مقدس بزم میلاد شریف دیے دعا ہے اللہ کریم سب دوستاں دی حاضری کو اپنی بارگاہ وچ قبول فرماوے. جنہ بھائیاں نے دوستاں نے اے اہتمام کیتے اللہ کریم انہاں دا اہتمام کرنا اساں سارے واسطے بھی ذریعہ نجات بناوے. اور اج لیٹ آمن دی جڑی صورتحال ہے اے ہے جو میں اپنے مرشد کریم دامت برکات العالیہ دی خدمت سویر دا حاضرامی تقریباً ساری زندگی جڑی میں گڈی نہیں بھجائی او اج بھجائی ہے. میرا با شریف تو اے تک ٹھیسارا سفر ہے جڑا میں 36 منٹاں وچ طے کیتے. آپ اندازہ لو جو کتنی بھجائی ہو سی. وہ کت گالوں صرف ہی گالوں کہ اے بھائی زمرد اور ناراض نہ تھی ونجن کے استاد اور کو ڈھیر پیسے والا پروگرام مل گیا اور سیتے وال نہیں آئے. اللہ سے انہاں دی محبت کو سلامت رکھے. وہ لوگ بھی گالی کرے نن اساں مولوی بنتا پہ ہیں لیکن ہر کہیں کو راضی کرنا ہے اوکھی گال رسے تو نہیں بیٹھے. بہرحال اللہ دے اللہ دا رسول راضی تھی پوئے بس. آقے دو جہاں علیہ الصلوۃ والسلام دا نام مبارک آسمانے دے اتے احمد اور کائنات ساری دے اتے محمد صلی اللہ علیہ وسلم. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا جڑا نام مبارک ہے اندے اتنے برکتاں تے رحمتاں مولد العروس حضرت امام عبد الرحمن ابن جوزی رحمت اللہ تعالی علیہ لکھ دیں قیامت علی دیوار جنا قیامت دی ہو سی اساں جہاں تک پڑھے ساکو قیامت علی دی ڈاڑی چا سامنی ہے کیونکہ قیامت علی دیوار سونے نبی دی رب نے شان دکھاونی ہے. پل سرات تو لگنے 50,000 سال ایویں سفر ہے 50,000 سال ایویں ہے 50,000 سال ایویں ہے. یہ پل سرات دا سفر ہے. لیکن پیر نصیر صاحب رحمت اللہ تعالی علیہ فرمایا پل سرات تو ڈر ونجن دا خطرہ تا اوکو ہوئے جڑا خود لنگے تے جے کو خود نبی سے ہی ہاتھ پکڑ کے لنگھاویں وال پل سرات کیا این کنے بھی کروڑا پتلیاں پلا آونن جے کو پاری نبی سے لاونے ان دے تلکن دی کتھیں کوئی صورت پیدا تھی ہی نہیں سکتی. توجہ ہے فرمایا جنا قیامت دی ہو سی اذا کان یوم القیامہ نادا منادن من قبل اللہ تعالی. ایک فرشتہ اعلان کرے سی اللہ تعالی دے طرفوں الا من کان اسمہ محمدا
جہدے نا دے نال محمد آندے تے دنیا دے وچ اپنے نا نال جڑا محمد لکھدا رہ گئے فل یقم او کھڑا تھیوے اٹھی کھڑے یدخل الجنت جنت دا بوا کھلا پہ بغیر حساب جنت دے وچ داخل تھی ونجے کیوں فرمایا اکرام من لمحمد صلی اللہ علیہ وسلم او نبی سید اللہ دی تعظیم کیتی ہی تعظیم دی برکت نال خدا بغیر حساب دے اس بندے کو جنت عطا فرما چھوڑیے والمولد العروس امام جوزی فرمیدن وفی الحدیث الصحیح حدیث صحیحہ تو ثابت ہے ان البیت الذی فیہ اسم محمد و احمد توجہ ہے جڑی گھر دی دیوار دے اتے جڑی چونڈ دے اتے نام محمد یا نام احمد لکھا کھڑا ہوئے فَإِنَّ الْمَلَائِكَةَ تَزُورُهُ فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ ڈیہی وچ 70 مرتبہ فرشتے دی جماعت تلے لہ کے نام محمد لکھے ہوئی دی زیارت کریں دیئے سادے بزرگ مکان بڑاوین ہاتھ والا چون دے اتے یا محمد لکھ کھڑے دے ہم صلی اللہ علیہ وسلم کیوں فرمایا رب دے رحمت دے فرشتے زیارت کرن واسطے اسم محمد دی تلے لحسن تے انہ دے برکت والے نوری وجود دے صدقے ساڑے گھر وچ بھی خدا دی برکت اور خدا دی رحمت نازل تھی سی توجہ ہے اور نبی کریم علیہ السلام دا نام مبارک ساری کائنات بچے امام عبد الرحمن صفوری رحمت اللہ تعالی علیہ فرمایا کہ جرویل خداوند قدوس نے آقا دو جہاں علیہ السلام دے نور کو پیدا کی تو تک نے قابل توجہ بات ہے جڑا بندہ اے آکے کہ جڑے رستے کنے میں پیدا تھیا نبی سیمی اللہ باللہ ہوں رستے کنے پیدا تھے تے علماء دا فتوی فاہوا کافر اگر اے آکے میں بھول پیا فاہوا یقتل کو قتل کر دو جو نبی سے کو اپنے سوا سڈا کیوں ہی سی توجہ ہے کو قتل کر دو اساں تا فقط اتنا جان دے ہیں کہ جڑا زبان مصطفیٰ کریم دی عظمت تے کھلے اور زبان درازی تھی وے اساں صرف اتنے جان دے ہیں کہ جڑی زبان مصطفیٰ کریم دی شان وچ بے ادبی دی صورت جو کھل سی اسا کھتی وچ ہاتھ گھات کے وہ دی زبان کٹ کے بکا چھوڑے سو ساڑے کنے محبوب دی بے ادبی برداشت نہیں تھی دی اسا نبی سید نوکر ہے جے تک جیسو نبی سیدنا محبت و احترام اور عقیدت دنا کندے رسو توجہ ہے اور آقا دو جہاں علیہ السلام دا نام جرے ویلے خداوند قدوس نبی کریم علیہ السلام کو پیدا فرمایا جنت دے وچ نبی سیدنا اللہ کریم نے جنت دے دیواراں دے اوتے عبد الکریم لکھ کھڑائے کت آسمانے دے اوتے نبی سیدنا ہے احمد دنیا ساری دے اوتے نبی سیدنا ہے محمد تے جنت دے درو دیوار دے اوتے نبی سیدنا لکھا کھڑے عبد الکریم اور آقا دو جہاں علیہ السلام فرمایا ولا دوزخ دے وچ بھی میرا نا جہنم دے بوئے دے لکھا کھڑے عبد الجبار اتھ بھی میرا نا ہے اور عرش دے کول بھی نبی کریم علیہ السلام فرمایا میرا نا ہے لیکن جڑے عرش دے فرشتے رہ دن اور میں محمد کو عبد المجید دے نال جان دن اور میرے دا ورد کرے دن تے تسبیح پڑھ دن اور جن میں محمد کریم علیہ السلام کو عبد الرحیم دے نال اور عبد الخالق دے نال جان دن تے میرے دی تسبیح پڑھ دن تے وظیفے پڑھی رکھ دن اور پوری خشکی دے اتے جڑے جانور رہ دن اے سارے جانور نبی سے کو عبد القادر دے نال سڑ مرے دن اور نبی کریم علیہ السلام کو پانی دے وچ راون والے مخلوق عبد المحیمن دے نال سڑے دیے سڈا حکومے دے کہ جڑا مشکل دے وقت آوے بھی صحیح جانور ہومن جن ہومن فرشتے ہومن
سدے دے نبی سے کوئی نا نبی سے دا گھندن تو اپنی دانش اپنے کول رکھ اسا اتنا جان دے ہیں بندے تا دور دی بات انسان تا دور دی بات جب فرشتیاں کو لوڑ پوے نبی سے فرشتیاں دی بھی مشکل کشائی فرمے دن توجہ ہے فرشتیاں دی بھی مشکل کشائی اور آقا دو جہاں علیہ السلام دا نام فرمایا خدا موت کو ہی پیدا کیتے حیات کو بھی موت بھی اللہ دی مخلوق ہے زندگی بھی اللہ دی مخلوق ہے تے جڑی زندگی اے نبی سے کو عبد الحیات دے نال وظیفہ پڑھ دیئے تے سڑے دیئے خود زندگی عبد الحیات دے نال سڑے دیئے وقت نہیں ورنہ میں ہر نا دا معنی کر کے تھوڑی جی ڈیفینیشن کی تھی وہاں میں تھوڑا جہاں مضمون کو اگر چلاونے اور آقا دو جہاں علیہ السلام فرمایا جڑی ہوا کھل دیئے اے بھی میرا نا کھل دیئے توجہ ہے ہوا کھل دیئے اے بھی میں محمد کریم دا نا کھل دیئے لیکن ہوا میرا نا کھل دیئے عبد الغیاس اور فضاوہ وچ جڑے پرندے ہیں اے بھی میرا نا کھل دیتے پڑھتے عبد الغفار نبی سے فرمایا جڑے مومن ہیں او میرے نا دی تسبیح پڑھتے محمد و احمد فرمایا کائنات تا چپا چپا چھاڑ مارو ہر چپے چپے جو ہوتے اور کائنات تا ذرہ ذرہ میرے مصطفیٰ کریم دا نا اپنی زبان حال دے نال گندا کھڑے توجہ ہے عظمت و شان مصطفیٰ جگر گوشہ مناظر اسلام سبحان اللہ بنی اسرائیل دے دور وچ ایک بندہ مر گیا لوگاں چاہ کے وہ روڑی دے سٹ کرتا اللہ رب العزت فرمایا کلیم ایکو چاہ ایکو دھوا ایکو کفن پوائے دا جنازہ پڑھ میرا یار ہے یا اللہ دنیا دے نظرہ میں تا گناہگار ہے تو ایکو اپنا یار رہ دے فرمایا دنیا جیڑا کچھ آکے پئی او سچتا نہیں ہودا حقیقت تا میں خدا جاندہ اور اللہ والیاں دے اتے لوگ اوہ بھی زیادہ گالی کریں دن زیادہ بکواساں کریں دن باہمیں کوئی بھی ہوئے کیا تسا نہیں سنا پیر مہر علی شاہ لجپال کریم اپنے پتر قبلہ بابو جی لجپال کو دعا دیتے ہم فرمیدے ہیں بابو جی غلام محی الدین شالہ محسود در تھی میں اللہ کرے تیرے حاسد وطن کیوں فرمایا دنیا دے جتنے حاسد زیادہ ہو سن اللہ دی بارگاہ میں تیرا اتنا مقام بلند ہو سی توجہ ہے اللہ کرے تیرے حاسد وطن جڑے حاسد ہوئے او اللہ والیوں دا کچھ نہیں کرے دے اپنے ایمان دا تنڈا تا چاہ کر دیں چگل خوری کر کے گلے شکوے کر کے رب فرمائے کو چاہ میرا یار ہے یا اللہ نیکی تنہ سے نیکی کیا کرے دائی آقا دو جہاں علیہ السلام دے نام مبارک دی تعظیم سنو رب کائنات فرمایا جن ویلے تورات کھولے ہاں تورات دے وچ میں نے محمد کریم دا نام ہاں فقبلہو چومتے اکھی دے رکھے ہاں وَوَدَعَهُ عَلَىٰ عَيْنَيْهِ اکھی دے رکھ کے ولا ایک چنگی بلی دیر نام محمد کو آنکھ دے رکھ کے کھڑا رہ دائی بس جائے میرے مصطفیٰ دے نا دی تعظیم کیتیے زمانے والے اعلان سن گرن میں رب دا فیصلہ ہے محمد کریم دے نا دی تعظیم کرن والا بندہ بغیر حساب دے جنتی ہے توجہ ہے سبحان اللہ ایک جگہ دے ہوتے بینر لگا کھڑا میں کو تقریباً 4-5 راتی دا مسلسل جگہ رہے میری تقریر بھامے ڈھلی تھی سکتے یقیناً ہو سی لیکن تو تا سبحان اللہ دا مظاہرہ کرو نا بینر لگا کھڑائی کچھ ٹولا بینر لہا کے پوچھ گئے تھانے دے ہوتے تے تھانے دار پاتن حضور نہ سڈن تا نبی سے کوئی حضور نہیں سڈن دے سڈن دے آمین تا تھانے دار کوئی حضور وہاں کی کیا دے وے اے جڑا لگا کھڑے بینر اے جنہ بندیاں لائے انہاں کو ڈھک کھڑاؤ کیوں اے فرقہ واریت پھیلے دن انہاں کو شرم نہیں آدھی فرقہ واریت دی گال کرے دن اون بینر کھولا بینر تے لکھا کھڑائی نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول سوائے جدی یاری ہوئے چپ کر باوے باقی بولو چاہ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں
تھانے دارا کا موٹ مرو ہی نے توارا نہ کتھے وہاں کہ صحیح وڈے بھولے تے کملے ہی وے جڑا ابلیس لکھے ساکو آکھے ساکو آکھے کانے کو کان تا سٹ دیئے ساکو کوئی آکھے میلاد مصطفیٰ دے اتے چراغاں کیوں کرے دے وے اتنا سارا خرچہ کئی بیوہ دی خدمت کر چھوڑو ہاں یا یتیمہ دی تو سا پرورش وچ پیسہ لا چھوڑو ہاں اتنا ساری فضول خرچی انہاں کو ڈسا دے جے کر میلاد مصطفیٰ دا ذکر کرنا فرقہ واریت ہے میں تا کیا میرے نسلہ بھی یہ کم کرے سن نبی سید حسن و جمال دا ذکر کرنا جے کر فرقہ واریت ہے ایک کم سارے نسلہ بھی کرے دے رہا سن جے کر نبی سید نبوت دا ذکر کرنا فرقہ واریت ہے سارے نسلہ بھی یہ کم کرے سن جے کر نبی سید رسالت دا ذکر کرنا اے فرقہ واریت ہے اے سارے نسلہ بھی کرے سن جے کر نبی سید نالین دا ذکر کرنا فرقہ واریت ہے اے سارے نسلہ بھی کم کرے سن نبی سید حسن و جمال دا ذکر بھی تھی سی نبی سید نبوت و رسالت دا ذکر بھی تھی سی زبان دابوت درد ہا جائے گی صلاح محمد قوت دل پذیر ایتھا ایتا نبی سیدنا کتے راسو خبر وچ بیسو اتھوی نبی سیدنا قیامت علی نہار کھلے تھیسو والمینار رسالت دی صدا لے دے کھلے تھیسو توجہ ہے سنو آقا دو جہاں علیہ السلام دا بچپن دے عالم دے وچ آقا دو جہاں علیہ السلام کو تھوڑی جی اکھی دی تکلیف تھی گئی محبوب دے ہر راز وچ ہر بات وچ کوئی نہ کوئی راز ہوں دے سونے پجر میں لکھی دی تکلیف تھی حضرت خواجہ عبدالمطلب سے فرمایا کہ میں اپنے پتر کو حکیمہ کو دکھینا تو نبی سے فرمایا دادا صحیح اے مکے دے باروں میں سنے ایک بندہ دم رکھے دے تے بندہ ٹھیک تھی وے دے اندے کون نہ جلوں حضرت خواجہ عبدالمطلب سے فرمایا جل اندے کنے جل دے ہیں میرا پتر میرے جگر دا ٹکڑا میرے اکھی دا نور اڑے ہی جل دے ہیں آقے دو جہاں علیہ السلام اپنے ڈاڈا سے درن لے اس یہودی راہب تورات زبور انجیل دے عالم دے بوئے دے ہوتے جنہیں ملے آکے کھڑے خواجہ عبدالمطلب سے آسو پاس والے لوگوں نے پوچھا بندہ کیوں سمجھے انہاں سے بندہ بڑا قابل ہے سلوات رکھ دے آیا ہویا اسرائیلی واپس چلا بھی دے توجہ ہے صحیح او گال کی دی کرو جڑی سمجھی آوے ساکو اسرائیل جنر تو آون پہ کنا واپس نہیں کیا تھے آیا ہویا اسرائیل واپس میں کہ ولا اپنے ابو جی دی کتاب چاہویں چاہ مولانا اشرف علی تھانوی جمال الاولیاء وچ لکھ دے محمد شربینی دا پتر شیخ احمد بیمار تھی گیا رب بھیجا اسرائیل کو ونج احمد دی روح کو کٹھا اسرائیل اگو آکے کھڑ گیا شیخ احمد کو دے قبلہ تیاری کرو گنڑ آیا آپ نے فرمایا تو جرویلے ٹرے نا پیچھے میں رب نال گال کی دیئے تے میں رب کنے 30 سال اپنی زندگی بدوائی کھڑا حالی واپس ون میں 30 سال نہیں مردہ جے کر تو آڈا پیر آئے ہوئے اسرائیل کو واپس بھیج سکدے ساڑھے پیر دے پھوکے نال بھی بیماری ہو رہا توجہ یہ اوہ نہ بولو تواری مرضی آقے دو جہاں علیہ السلام پارو کھڑے بندے آقا سے بندہ بڑا قابل ہے سلوات رکھ دے بندہ ٹھیک تھی ویندے جے جے مریض بھی ہوئے عبدالمطلب سے فرمائے دے گھر دا بوہا تا بند دے کیا بن سی انہاں آگے سے بوہا بند کریں دے وال پورا سال نہیں کھلیں دا اندروں کھڑ کے عبادت کی دے رہن دے تے آج فجر کو بوہا بند کی دے سی کم از کم پورا سال تے دا بوہا نہیں کھلتا نبی سے مسکرا پہ فرمایا اساوی اون والوی دروازے بند ہوئیں یہ گال تھا یہ بھاج کے آئے پیرا میں جتی پاور دا ہوش نہیں رہا جرویلے آئے دروازہ کھولے سی دروازہ کھولن دو بعد سونے کو ڈٹھے سی بھاج کے گئے اندر غسل کیتے سی نمے کپڑے پاتے سی ولا تورات کو چاہتے سی آندے ایڈو تورات دی آیت پڑھ دے اوڈو سونے دے حسن و جمال کو ڈھ دے ایڈو تورات دی آیت پڑھ دے اوڈو سونے دے ظلفے کو ڈھ دے ایڈو تورات دی آیت پڑھ دے اوڈو سونے دے ماں زاغ والے کجلے کو ڈھ دے ایڈو تورات دی آیت پڑھ دے اوڈو سونے دے ادامہ کو ڈھ دے ایڈو تورات دی آیت پڑھ دے اوڈو سونے دے حسن و جمال کو ڈھ دے پچھے تورات ٹھپی سی آدھے میں کیا آکھاں جین دی نات میں رب تورات لکھیے او محمد دی ذات میں کو تو نظر آنی ہے
آپ نے تو جہاں علیہ السلام فرمایا میرا نام محمد ہے لیکن میں تو تیرے کنے دم رکھوا والا یا حضرت خواجہ عبد المطلب سے فرمایا وہ بندے کوئی ایسے ہی کو دم رکھو چیخ مار کے ٹھٹا بے ہوش تھی گیا آدھے حضور کے کو آدھے وے کون دم رکھے کائنات تا طبیب میرے بوہے تے ہوتے حسن و جمال تا پہ کر کیا تسا وہ بات نہیں سنی عیسائی ویندے پہن عیسائی تے یہود عیسائیاں دے آلے مگو تے پچھو ٹولے سارے بسترے چاہ کے ویندے پہن اپنی مٹی موڑا چاہی ویندن حضرت امام محمد ممبر تے بے کے باز بیٹھے فرمیدن ایک عیسائی دی نظر اٹھئے امام محمد دے چہرے دے پہیے روک گئے اپنے عالم کو سڑے دے آدھے اے دس اے سونا بندہ کون ہے وہ کہ محمد ہے وال پوچھے ہے کون ہے وہ کہ محمد ہے وہ کہ ول دیکھ محمد ہی ہے وہ کہ ہاں ہی محمد ہے وہ کہ ول دیکھ جیدہ کلمہ پڑھتے ہیں وہ محمد ہی ہے تے والا عیسائی عالم کنی کی تھی وہ کہ نانا وہ تا بڑا محمد بھی ہے تا چھوٹا محمد ہے جنا گال تھئیے وہ کتابیں کو ساتھ چھوڑے وہ کہ اپنا علم اپنے کور رکھ جیدے چھوٹے محمد دے حسن دا اے عالم ہوئے وڈے محمد دے حسن دا کیا عالم ہو سی جیدہ سونا چھوٹا محمد اتنا ہوئے اس امینہ دے محمد دے حسن دا کیا عالم ہو سی توجہ ہے آکے تو جہاں علیہ السلام دی ولادت تھئیے ایدہ پتہ نے نات خان کیلے پاسے چلے ہوئے دن اے جڑے آدن کے دائیاں آیاں انہاں آکے سارے بچے کو چاہ کے چلے گئے اما حلیمہ سیڈ فرمایا ہون میں آئی ودیاں تے میں کلی بنجا تے خالی بنجا چلو علیہ باللہ ایک یتیم بچے میں او کچھ آئی ویدیاں حضرت خواجہ عبد المطلب دے گھر اما حلیمہ آئی یتیم سمجھ کے گھر میں بھئی پتہ نہیں مل سی کیا لیکن خالی نہ بنجا او بیٹے کو چاہتا نبی سے کو چاہ کے گھن گئی ابو نبی سے دے موجزات ظاہر تھے لیکن میرے کل کتاب پہ یہ مولد العروس امام جوزی رحمت اللہ تعالیٰ علیہ فرمیدن نبی سے دی ولادت تھی یہ اما حلیمہ سیڈ فرمیدن اسا 13 دایا مکہ دے محلے وچ داخل تھیا ہے خواجہ عبد المطلب سے فرمایا 13 دے 13 ساریاں دلو میرے گھر میرے پتر کو دیکھو جینا دل کرے میرے پتر کو چاہ ونجے میں انہا معاوضہ دے سا ساریاں دایا آیا واری واری کر کے نبی سے کو چاہتا اپنا دودھ مبارک پیش کیتا نبی سے چہرہ انور پھیر چھوڑا اما حلیمہ سین فرمیدن میں گھر دے کونے وچ کھڑی ابھی میں جر ویلے ارادہ کیتے جو میں نبی سے کو چاہوا فرمیدن میں قدم بٹھائے نبی سے بدھنے مبارک دے وچوں بازو بہر کر کے پھیلائے میں نبی سے کو چاہ کے ہاں نال لے کویا ہن اے آکھنا جو نبی سے کو کہیں دئی چاہتا نہیں اے گال غلط ہے بلکہ نبی سے کہیں کو قبول نہیں کیتا جے کو قبول کیتے او ذات اما حلیمہ سیر دی سمجھے نبی سے ہی قبول اما حلیمہ کیتے اور ولائے آکڑا جو اما حلیمہ دئی ہے اسا بھی سارے دے اما حلیمہ دی اولاد وچوں ہے پہلی گال تے اولاد جڑا نسب ہوئے پیو دے طرفوں ہو دے اما دے طرفوں تو میں کہنی ہودا اور اما حلیمہ تے نبی سیدہ میرے کول کتاب ہونے بھی کھلی پئیے داوی جا دے اتے ونج کے ڈاڈا ہک تھی ویندے کتنی جا دے اتے داوی جا دے اتے داوی پشت دے اتے نبی سیدہ ڈاڈا اور اما حلیمہ دا ڈاڈا ہک ہوئے گویا اما حلیمہ کوئی پرائی نہ ہئی نبی سیدے اپنے خاندان دی ہئی اپنے خاندان دی اور سنو الخصائص القبرى امام جلال الدین سیوطی اور تنبیہ الغافلین فقیہ ابو اللیث سمرقندی رحمت اللہ تعالی علیہ فرمیدن توجہ ہے ہاں نبی سے فرمایا اچھا چلو ایک آل رہن دے اے اور سارا مجمع کٹھا تھی گئے میں کو اے ڈسا جو جرولے تو دم رکھ دے سلوات چپڑ دا ہونے وہاں کے سونا اللہ دی عزت دی قسمے جڑا کوئی مریض تے بیمار میرے کول آوے نا میں پڑھدا یا محمد اجا نبی سے دی آمد نہیں ہوئی آمد کرنے پہلے جے کر نبی سیدنا بیمارہ واسطے شفا ہے حضرت صاحب عقل دا علاج کر تو کیا حلے جو نبوت 40 سال بعد مل لیے جیدہ نا بیمارہ کو پہلے مرض کنے دور کر کے تے شفا یاب کر دے وے اس سونے دی جڑا آمد تھی ہو سی پتہ نہیں خدا نے کتنے برکتہ نال نوازا ہو سی توجہ ہے اور سنو فرمایا ایک بندہ
ان تورات کو کھولا یمن دے وچ بیٹھا ہے تورات پڑھدا پڑھدا تورات دے وچ نبی سیدنا نام کو پڑھا 4 جہیں دے اوتے نبی سیدنا نام لکھا کھڑا ہے وہ کینچی چاہتا نبی سیدنا نام کو کپا کٹ کے فحر کہا بھا دے وچ سٹ دتوس نبی سیدنا نام کو اتنا بغض و عناد اعلی قسم دا ولا تورات کو ٹھپ کے رکھ دیتے سی اگلے ہفتے ولا تورات چاہتی سی تورات کو کھولے سی بھاوے یہودی ہئی سیانا ہفتے بعد صحیح اپنے مذہب دا قرآن تا پڑھتا ہے سب کو پتہ نہیں کتنی مہینے تھی گیا توجہ ہے میں بھی اپنے گریبانے چھاتی پینا ہر بندہ اپنے گریبانے چھاتی پاوے آج کتنے دی تھی گئے اسا قرآن کو اپنے سینے نال نہیں لایا آج کتنے دی تھی گئے اسا رب دے قرآن دی تلاوت نہیں کیتی یارو جڑی برکت دے رحمت دے ذریعے ہم انہاں کو ترک کر چھوڑے سے نساؤ خدا دی برکت دے خدا دے رحمت کی نازل تھی جب تک گھر وچ رب دا قرآن نہ پڑھی سی وہ گھر وچ کدے برکت نازل نہیں تھی سکدی کان حل ہودو تب یقل وجوہ بھی من العصات وقد جاؤہ کالحمى بھی فرمایا جن ویلے بندہ کوئلے دی بھٹی وچ کم کرے تے کالویں اڑ دیے منہ تے لگ وے دی بندہ کالویں کو دھوون واسطے پانی دا استعمال کرے دے تے بک بھر کے پانی نال اپنی کالویں کو دھوئے دے فرمایا جن ویلے گناہ کرے دے ہے تو دل کالا تھی دے انہیں گناہ کرے دے دل تھی دے کالا تے جے کر دل دی کالویں کو دھوونے اے پٹرول نال مٹی دے تیل نال یا بے مواد نال نہیں لہدی فرمایا دل دی کالویں کو لہاونے تے رب دا قرآن کھول باوے ڈیدا بھی راوے زیارت بھی کرے دا راوے تلاوت بھی کرے دا راوے دل دی کالویں بھی لہوے سی اور خدا دا نور بھی دل دے وچ پیدا تھی ویسی توجہ ہے اور اگلے ہفتے ول تورات کو چاہتا اگے 4 جہد نبی سیدنا لکھا کھڑائی اگلے ہفتے جو ڈٹھوس 6 جہد ہوتے نبی سیدنا لکھا کھڑائی اول کینچی کو چاہتا کینچی کو چاہ کے وہ آکے جو جہاں علیہ السلام دے نام مبارک کو کپس کٹ کے مولانا اشرف علی تھانوی کرے ارواح ثلاثہ میں سوال تھیا نبی سیدنا چمڑ جیجے وہ آکے جڑا بندہ نبی سیدنا چمے نہ اندھا تھی دے نہ ڈورا تھی دے انہاں کے صحیح اندھے تھی والا لی تگال سنی آسے ڈورے تھی والا لی کی دعا گئی ہے وہاں کے ہاتھ طریقہ میں چڑھے سے نا انہیں دے حضرت صاحبہ کے کیویں انہاں کے نبی سے دنا آوے تا چومتی اکی تے رکھ کے ولائی میں لیکا چکی ہوئے کرنا تک نہ کدہی اندھے تھی سو نہ کدہی ڈورے تھی سو توجہ ہے نبی سیدنا صرف آنکھ دی بینائی ٹھیک نہیں کرے دا بلکہ قوت سماعت بھی ٹھیک کرے دے اور آکے دو جہاں علیہ السلام دے نام کو ڈٹھا چھی دے تے ولا کٹوس کٹ کے تے ولا بھاوے سٹوس اگلے ہفتے ول تورات پوچھے دے تے ولا 8 جائی تے ول کٹے سی ول بھاوے سٹے سی اگلے ہفتے ولا چاہتے سی آج 12 جائی تے نبی سیدنا لکھا کھڑے بندہ سیاڑا آئی سچے دے آدھے جے کر میں نبی سونے دا نا کٹے دا رہ گیوں تورات ساری نہیں دے نا تے مکوے سی تے تورات تا ختم تھی ویسی ہی دے نا ہوتے ہوئے تا سونے دی عظمت نہ پچھا توجہ ہے اے آیا اپنے مذہب دے علماء کنے بھئی محمد کون ہے انہاں کہ او ہو تو ای چکرہ وچ کڈے آگے جڑی میں آیت مقدسہ پڑھیے رب فرمائے نون والقلم نون اے سورت کیوں نازل تھی جڑا ولید ابن مغیرہ نے نبی سے کو الیاذ باللہ گھٹ بد علایا نبی سے نشان وچ صرف ایک لفظ علایا مجنو نبی سے کو مجنو سدس رب آیت قرآن دے نازل فرمائی آیات مبینات رب فرمائے نون کچھ تفاصیل دے مطابق معنی تھی دے میں کو توات دی قسم ہے والقلم میں کو اس قلم دی قسم ہے جے دے نال میں تقدیرہ لکھے بھی اور ولا میں کو اس قلم دی قسم ہے جڑی قلم دے نال میں نبی سونے دا نال لکھے بھی رب نبی سے دی تعریف کرے دا ولا کو بیان کی تے اللہ نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے تا پتہ نہیں تو آگو نہ کھڑے حدن لیکن محبوب تو سا چپ رہو تو سا نہیں بولنا میں غیرت والا رب بولے سا وَإِنَّكَ لَعَلَىٰ تو سا خلق عظیم دے سوار ہی وے خلق عظیم تو آدھی سواری ہے
تے تسا خلق عظیم دے شاہ سواری وے، یعنی کہ خلق عظیم دے اتے فرمایا تسا مسلط ہی وے اور تسا شاہ سواری وے خلق عظیم دے۔ دنیا پتہ نہیں کیا ودی آکھے لیکن خلق عظیم دا چشمہ محبوب تواڈے در تو پھٹے۔ رب سونے دی تعریف کیتی ہے، تعریف کر کے ولا اس نام مراد علی پاسے رب کمو پیش ولید ابن مغیرہ کو ڈا بندے کٹھے، ڈا بندے کٹ کے 8 بندے کٹ کے فرمایا عطلم پاگل ہے، بعد ذالکا پاگل تھی وردو بعد زمین حرام دے۔ توجہ ہے کہیا کہ سیدھی گال ہے رب بندے کٹن تے او بھی ڈا تے کہ کو کٹے سی نبی دے دشمن کو۔ توجہ ہے ڈا بندے کٹ کے آخر وچ فرمایا عطلم بعد ذالکا زنیم اے حرام دے۔ ولید ابن مغیرہ آئے تے وہ تلوار چاہتی اپنے ماں دے سر تھے، آدھے محمد دے رب نے مکو دا بندے کٹھن 9 گالی تا ٹھیک ہے، ایک گال دے تصدیق تے کرنی ہے، سدھی دا سامنے میں حلال دا ہاں یا حرام دا۔ اما آکے تو ویدی کر محمد دا رب پہ ایک بے دے دشمنی وے تائیں اس سونے کو گھٹ بد علیہ وہ تیری شان وچ مندے نازل کی دن اے ہودا رہا دے دشمنہ دے ماں بہن چلدا رہا دے۔ وہ آکے نہیں جس محمد دا رب 9 گالی وچ جھوٹا نہیں تھی سکدا اے گال بھی جھوٹی نہیں ہو سکتی۔ سدھی راس پیچھے ولید ابن مغیرہ دی ماں اٹھیے آپ نے دامن کو سنبھالے سی آگے سی ولید ابن مغیرہ جے کر تو پوچھ دے کہ تو کے دی نسل بچوئے بڑا سول میں تیرے صرف تے کوئی اتنا آکسا جے کر تو اپنے پیو دا ہو دا کنا کملی والے دی شارج بے ادبی نہ کرے ہاں تیرا پیو نام مرد ہائی تے تیرے پیو دی نسل بچاول واسطے میرے تے ایک غیر مرد کو مسلط کر دیتا گئے تو حلال دنیا حرام دے بس رب دے قرآن نے فیصلہ کیتے اسا صرف اتنا جانتے ہیں جڑا میلاد والے محبوب دے نا کنے چلے یا میلاد دے جلسے کنے چلے صرف ہکا گال کرو اپنا پیو تلاش کر اپنا بابا تلاش کر جڑا نبی آخر الزمان دا ذکر تھی وے کیا تو ساتھ شفا شریف نہیں پڑھی نبی سے تقریر فرماوینا نبی سے دی پاس میں ایک بندہ بوتھا چبا کر باندائی اے حرام دے آبادن وڑ باندن بزم وچ چنگی محفلہ وچ اچھے بزمہ وچ اے آبادن اے آج کنے نہیں اے پہلے کنے ہیں نبی سے دی بزم وچ بھی آبا ویا منہ چبا کر باندائی نبی سے پہلے تو نٹھی رکھا بلا کر مسکرا کے فرمائے یا اللہ اے جیویں منہ کی تھی بیٹے کو ایویں چکر سبحان اللہ توجہ ہے سبحان اللہ ول سارے زمین دا منہ سدھا نہیں کیا کلمہ ہی پڑھتا آئی نبی سے دے پچھوں بولو جا نبی سے دے پچھوں جمعی میں کچھ نہیں آتا میں صرف گال دس رہا جمعی پڑھتا آئی نماز ہی پڑھتا آئی لیکن دل دے وچ بغض ہے محبت نہ ہے پہلے نبی دی الفت باقی عمال بعدت پہلے خیال سیدہ باقی خیال بعدت جرویلے ہوں پوچھا رساؤ محمد کون ہے انہا لکایا انہا کہا بھئی تو انہا چکر ہے جنپو ان بالآخر ساز و سامان بدھا ڈاچی دے چڑھ کے بیٹھیا 3 دی بعد ڈاچی پجی شہر مدینہ یہ ڈٹھا حضرت سلمان فارسی کو پھج کے ڈاچی دو تلے لتھے ہتھے کو بوسا دے کے آدھے انت محمد کیا محمد صلی اللہ علیہ وسلم تو صحیح وے نبی سید وصال کو آج ترائری تھی یہ ہم جدائی پچھے محمد تو صحیح وے سلمان فارسی دے تھار نکل گئی آدھنی وہاں وہ یارا سارے پرانے زخم تائے نمے آکی دن کبھی عرش پر کبھی فرش پر کبھی در بدر کبھی ان کے در غم عاشقی تیرا شکریہ میں کہاں سے گزر گیا تتی تھی جوگن چوتھار پھرا ہند سندھ پنجاب تے مار پھرا سنج برتے شہر بازار پھرا متا یار ملم کہیں سانگ سبب حضرت سلمان فارسی فرمائے جے کر میں کوئی آکھا نبی سیدہ وصال تھی گے ولا ادھا دل دکسی آئے ہوئے مہمان دا دل دکھاونا میں نبی سے کو کیا جواب دے سا اے ہاتھ پکڑی ہے آکھنے عورتی آپ این مسجد نبی شریف وچ گھن کے اے بوئے دے کھڑ کے آدھے السلام علیکم یا محمد السلام علیکہ یا محمد انجر میں نے سلام کیتے
نبی آخر الزمان علیہ الصلوۃ والسلام کو جڑے صحابہ نبی سے دے ہجر و فراق جروندے بیٹھے ہیں انہاں دے تھالی نکلن حضرت علی المرتضیٰ اٹھن آکھنے یار تو اج نبی لگ دے کون ہے وہ آکھے میں نبی سے دا نہ پڑھے میں دل وچ دیدار دی محبت دی تمنا کھن کے آیا میں کو سونے دا دیدار کراؤ حضرت علی سے اٹھن آکھنے جس سونے دے دیدار واسطے آئے ہوں محبوب دے چہرے کو اج ڈٹھے ہوئے ساکو بھی ترائی نہیں تھی جن سونا مزار پر انوار وچ جلوہ گر ہو چکن اس بندے آکے بلا میں کو نبی سیدہ پاتا ہویا کرتا دکھاؤ علی سید حضرت زہرا سین تو پیغام بھجوایا کرتا نبی سید آیا اس بندے نے نبی سید کرتے کو چاہتا چوکتے اکھی تے رکھس کرتے کو چاہ کے نبی سید قبر انور تے آیا آ کے رو کے آدے یا اللہ جے کر میرے آمن والا سفر قبول ہے جے کر محبوب دی محبت تیری بارگاہ وچ قبول ہے میں چولا چاہ کے تیرے محبوب دے روزہ انور دے اتے کھڑ کے کلمہ پڑھدا بلا میں کو جیون دی لوڑ نہیں جلدی کر جے کر میرا اسلام کے نامن تیری بارگاہ وچ قبول ہے بلا تھئی محبوب دے قدمے وچ موت لے جا اجا دعا پوری نہیں تھئی قافہ سے انسری وچ روح پرواز کر گئی ہے نبی سیدی قبر انور کول ڈھٹھے اٹھائی کے جند دیتی سی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی محبت وچ عالم ہے کہ جڑا نبی سیدی محبت وچ فوت تھے امام جوزی فرمیدن مکہ شریف دے 100 کواریاں لڑکیاں ای خواہش وچ ہن جو اسا محمد دی ماں بنو لیکن جڑے ویلے نبی سیدی آمد تھی کائنات دھرتی ساری دے اعلان تھیا لوگو او آمن والا آگے او بخت والا آگے او تاج والا آگے او شان و شوکت والا آگے او رفعت والا آگے او بلندی والا آگے او نبیوں دا سردار آگے او ختم نبوت دا تاج پاون والا آگے امام الانبیاء آ چکن کائنات کو رونق دیون والی ذات جلوہ گر ہو چکی ہے مکہ شریف دی 100 عورت ٹھٹا سا کٹ کے اتھائی مر گیا جو ہے اسا محمد دی ماں نہ بن سکو سے اتھائی مر گیا گویا مکہ شریف دی عورتہ کوئی پتہ ہے جڑی محمد دی ماں بنے رب کو بہت وڈی شان عطا فرمے دے اللہ کریم حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے اے محفل اے بزم اللہ کریم ساڈے واسطے ذریعہ نجات بناوے رسول اللہ پڑھیے وسلم علیکہ یا